جی السلام علیکم، میرے بہت ہی قابل عزت اور قابل احترام بھائی جناب علی وسیر حلف ملیشیا۔ ملیشیا آلیا، ستے رزق ہن وطن تے، تھوڑ تاں کائی نہیں، میری زندگی دا بھائیوال اے۔ اے اداں اسیں جدن غریباں نوں کر چھوڑیا ہجر حلال اے۔ اور وسیر صاحب، کدوں پار وی چن پردیس ہوندا اے، وڈیاں دی ٹھیک مثال اے۔ دریا وی اوڑک چڑھ چڑھ کے مڑ وہندن منیاں نال اے۔ جی السلام علیکم، میرے بہت ہی قابل عزت اور قابل احترام بھائی جناب رائے زاہد اقبال کھرل فرام پنڈ جامے کی، ضلع ننکانہ صاحب۔ پردیسیا، مکھاں پدھاں دیاں ہوئیاں، جدے توں پیا وینا ایں، او تاں سہ جیا سفر کٹنگ ای۔ وسوں بن نہیں ثمر دے وطناں دی، چوکھا وچ پردیس دے بھنگ ای۔ اور تیری شکل تے میریاں اکھیاں دا مک ونجنا عمر دا سنگ ای۔ پردیس آخر پردیس ہوندا اے، اتھے ملن غریب دا منگ ای۔ جی السلام علیکم، میرے بہت ہی قابل عزت اور قابل احترام بھائی جناب رائے آصف علی کندر کا کھرل فرام 214، ضلع فیصل آباد۔ بھائی آصف، گولے رج وی ونجن تاں گولے ہی راہندن، گل بات بدل نہیں ویندی۔ چٹے کپڑے گھت کے شودیاں دی اوقات بدل نہیں ویندی۔ اور بیلی ٹھگیاں کرن تاں دکھ لگدا اے، کائنات بدل نہیں ویندی۔ راہ صاحب، پٹا سونے دا کتے دے گل گھتیا، اوندی ذات بدل نہیں ویندی۔ جی السلام علیکم، میرے بہت ہی قابل عزت اور قابل احترام بھائی جناب ملک امین حلف ملیشیا۔ ملیشیا آلیا، میرے دل مجبور دے تاج محل دی وسنیک رہیا ایں جیہڑا چھوڑ گیا ایں۔ توں اپنے مستقبل دے نقشے نویں لیک رہیا ایں جیہڑا چھوڑ گیا ایں۔ اور وسیر صاحب، ہویوں واقف کل کمزوریاں توں، جو نزدیک رہیا ایں جیہڑا چھوڑ گیا ایں۔ اے ہن واقعی لوڑ دے کجھ ناسے، توں ٹھیک رہیا ایں جیہڑا چھوڑ گیا ایں۔ جی السلام علیکم، میرے بہت ہی قابل عزت اور قابل احترام بھائی جناب رائے ساجد علی کھرل، بنگلہ منڈ ٹھار، چک کھرلاں 235، ضلع صادق آباد۔ کھرل صاحب، کہ ہووے اکھ اچ پرکھ تاں کالی رات اے، چنگا سجن دسیندا راہندا اے۔ ڈنگ لوڑ اچ ہک وی گھتیا ہووے، ساری عمر گنیندا راہندا اے۔ اور ہے ٹھیک اکھان سیانیاں دا، جیہڑا عام سنیندا راہندا اے۔ مچھی ہک شاہ راز خراب ہووے، سارا جال پنیندا راہندا اے۔ جی السلام علیکم، میرے بہت ہی قابل عزت اور قابل احترام بھائی جناب محمد بلال شیخ فرام 214 ڈوڈیالہ، ضلع فیصل آباد۔ شیخ صاحب، ہوئیاں ہاں دیاں اسڑاں ثمر گزارا کدے باجھ جناب توں ہوندا اے۔ بھلا پراں توں باجھ خلا دا پدھ کتھے چن سرخاب توں ہوندا اے۔ اور زندگی دا سفر ہکلیاں نت نہ اکھ بے تاب توں ہوندا اے۔ سو کوہ تے وسدیاں سجناں دا نشہ ڈھیر شراب توں ہوندا اے۔ جی السلام علیکم، میرے بہت ہی قابل عزت اور قابل احترام بھائی جناب رائے محمد ارشاد کھرل حلف اوکاڑہ۔ اوکاڑے آلیا، نہ کائی تکلیف جناب نوں دینا، نہ منگدا کائی امداداں، پر اتنا یاد کرونا چاہنا تیرے سانگیاں دی ایجاداں۔ اور راہ صاحب، تیری ہاں شروعات محبتاں دی، تیرے پیار دی میں بنیاد ہاں۔ اے اکھیاں توں بخت دی میجھ ہٹا، تیرا کملا رائے ارشاد ہاں۔ جی السلام علیکم، میرے بہت ہی قابل عزت اور قابل احترام بھائی جناب رائے محمد اکرام کھرل فرام موضع مسن کے، ڈسٹرکٹ اوکاڑہ۔ راہ صاحب، اسی دوویں گھر ضد تے اڑے وتے ہوسے، نہ او رسیا نہ میں رسیا۔ رہیا راج ہنجواں دا پلکاں تے، نہ او ہسیا نہ میں ہسیا۔ اور قاصد وی سٹیا جال رسائی دا، نہ او پھسیا نہ میں پھسیا۔ ایسے ضد اچ اجڑ شراز گیوسے، نہ او وسیا نہ میں وسیا۔ جی السلام علیکم، میرے بہت ہی قابل عزت اور قابل احترام بھائی جناب محمد امتیاز چوہان حلف ملیشیا۔ ملیشیا آلیا، مڈھوں وطن تے ہٹن دا ناں نوں لیندا، پردیس انج آ گیا راہ سہی۔ جبھ اپڑ دیدار دا شربت لے کے میرا کجھ وی جے احساس ہئی۔ اور ساری زندگی مہنے ملکھ نہ ماری، من لیں تاں مشورہ خاص ہئی۔ آ میری لڑھ گئی ہنج دا واسطہ ای، اور ہٹیا ثمر اداس ای۔ جی السلام علیکم، میرے بہت ہی قابل عزت اور قابل احترام بھائی جناب ماسٹر سجاد فرام رامی شاہ، ضلع فیصل آباد۔ مہر صاحب، اپنا پدھ پیچ وکھاونا ہویا، کینوں کینوں گاریے حال اے۔ آ بیلی منہ متھے لگن گناہ سمجھیندا اے، کوئی دشمن چل گیا چال اے۔ پر کدی آس ای ہن کوئی نہیں، کیویں آکھاں ہن بھائیوال اے۔ اے ہر جشن تے نہیں، ہر مشن تے ہوندا اے، میرے سر وڈ ویریاں نال اے۔